سونے کے ٹھنڈے بیٹھنا دا ہاتھ اٹھا کے سونے کے ٹھہر دل مومن نام معاویہ دا سونے کے ٹھہر دل مومن نام معاویہ دا کون معاویہ کون معاویہ ہیرو دین اسلام دا بے شک سال پاک نبی دا او پڑھتا سی نہج البلاغہ بچ ارشاد علی دا ارشاد میرے پیر علی دا ارشاد ہے کہ